ہاں جی جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی، عید دا تیسرا دن تے ماشاءاللہ جی، آہ جیہڑا بکرا نا آپاں کرنا سی ذبح۔ پاپا، تھوڑی ویڈیو بنائیو۔ ایہہ باہر نہ نکلے نا بکرے۔ نہیں نکلدے۔ مہمان وغیرہ ماشاءاللہ آئے ہوئے سیگے۔ اٹھ بئی، اٹھ شیرا فل دلیرا۔ ماشاءاللہ جی۔ ایہنوں ہن اسیں نا کرنا ذبح پاپا دے نال رل کے تے ایہنوں کراں گے ذبح۔ ہاں بئی، داڑھی والے بکریا۔ اج چپ چپ آ، اج گم سم آ، کوئی آواز نہیں، کوئی فلان نہیں، کوئی ڈھینگ نہیں۔ ماسا نہیں بولیا ارے تاں۔ ہیں؟ غصے ہو گیا؟ غصے ہو گیا؟ ہیں؟ اج بڑا چپ چپ آ۔ تے ہاں جی جی، ایہنوں ذبح کرنا وا، ذبح کردے ہوئے تے نہیں بنا سکدے ویڈیو۔ ویسے ماشاءاللہ جی، بکرا ماشاءاللہ بہت پیارا سی ماشاءاللہ۔ ایہہ لیا ای ذبح کرن لئی سیگا۔ تے باقی ماشاءاللہ مہمان وغیرہ آئے ہوئے نیں، ہن کردے آں بابا جی دے نال رل کے ذبح۔ ٹھیک ہے، ماشاءاللہ جی ماشاءاللہ، بکرا ذبح ہو گیا۔ ہن کھل لتھ رہی آ۔ ماشاءاللہ جی۔ قربانی آؤن والی ہے۔ آپاں قربانی توں پہلے بکرا ذبح کرتا ہے نا۔ قربانی آؤن والی ہے، ٹریننگ حاصل کر رہے آں۔ ہاں۔ ماشاءاللہ جی۔ بس۔ اوہ چھری کدھر گئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساڈے قصائی صاحب آ گئے نیں۔ اک منٹ ٹھہر کے، تھوڑا جیہا اتوں لاہ کے نا اک دفعہ۔ آ جا اتوں کھول۔ ہاں جی جی، ادھر ماموں جی۔ چودھری صاحب، کن والا بندہ اک بھیجو۔ ہاں جی جی، دیکھو جی، ہن نا زیادتی ہو رہی ہے، ٹھیک ہے؟ زیادتی کی؟ زیادتی نہیں ہو رہی، سارے کم سکھا رہی آں، کل نوں بیگم اوکھی نہ ہووے۔ اچھا۔ جیہنے کرنا وا، پر آہ سارا کجھ کر لیندا۔ نہ بھائی، فیر آپاں اوداں ہی چنگے آں، ٹھیک ہے؟ نہیں، دراصل فیر وی کہ آپ ہی کرنا تے خون نال کپڑے لبڑ گئے سی۔ پاپا کہندے، "پت جلدی جلدی بھیج دے تے بچ جان گے، نہیں تے تیرے داغ لگ جانے۔" پت نے منٹ مار کے ڈوب تے۔ ہاں، میں کہیا ہن نکل نکل گئے ہونے خون دے داغ۔ ہن مما نوں کی تنگ کرنا ہے وے۔ اماں آپدے آہرے لگی آ۔ ہاں۔ اج ساڈے عید ملن پارٹی۔ ہاں، عید ملن پارٹی تے۔ فیملی اکٹھی ہوئی۔ جی ماشاءاللہ جی، میں آپدے چوزے جیہڑے ہیگے نا، ایتھے چھڈ تے نیں، ٹھیک ہے۔ صبح نوں ایتھے چھڈ دینا، شام نوں یعنی کہ ایتھوں چک لینا رات ٹائم۔ اوہ تھلے ڈگ جائے گا، تھلے ڈگ جائے گا۔ آہ دیکھو، کجھ وچ نیو بورن بیبی وی ہے نیں جیہڑے اک دو دن دے نیں، تقریباً دو تن دن دے۔ اوہ کھڑا سامنے جیہڑا اکٹھا جیہا ہو کے۔ تے آہ قائم پروں ارم ہوناں دے بچے سی دو تن، ایہہ وی ایہناں وچ نیں۔ آہ وی نیو آ، ٹھیک ہے، ایہدے وچ کجھ ہیگے نیں نیو بیبی تے کجھ اوہ گرے جیہا ٹائپ نہیں آ سامنے کھڑا ایہہ۔ ماشاءاللہ۔ تے ادھر آ ٹرکی ٹرکی دے سارے ماشاءاللہ کڈے پیارے لگ رہے نیں بچے۔ بچے ہی بچے ہو گئے، بچے ہی بچے، نکے نکے بچے۔ ہاں، تیری خیر، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اپنا بکرا پک وی گیا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ہن روٹیاں بن رہیاں نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ چلو، ہور کوئی شے نئیں، پیو نوں اسیں تے اینے جوگے وی نئیں بئی پیو نوں کوئی قرآن یا کوئی، ہاں۔ جی۔ ماشاءاللہ جی، آہ میرا کھانا تھوڑا جیہا، ٹھیک اے جی ماشاءاللہ۔ باقی کجھ حصہ جیہڑا نا میں سٹیم لئی رکھ لیا وا۔ ویسے تاں فل سٹیم کرنا سی، بٹ فیر مہمان انوائٹ کیتے ہوئے سی ماما ہوناں نے، تے فیر اس طرح ای بنا۔ ہاں جی، ہن کھانے آں کھانا، کیونکہ بھکھ بہت زیادہ لگی ہوئی اے۔ صبح دا گزارے لے کے کھادا ہویا سیگا۔ کھانا شانا کھائیے تے فیر ملدے آں تہاڈے نال تھوڑی دیر تک۔ سارے گھم پھر کے مڑ کے میرے مورھاں دی واری آ جاندی اے۔ ماشاءاللہ جی، ایہناں نوں وی پا پو دتے آ۔ ہنے روٹی میں پا کے ہٹیا سیگا، ٹھیک اے، دو جگہ تے رکھی آ۔ آہ بڑی فیمیل آ، اوہ چھوٹی فیمیل آ۔ ماشاءاللہ جی، الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دے کرم دے نال ماشاءاللہ اوہنے وی ایگ دینا سٹارٹ کر دتے نیں۔ ماشاءاللہ دو ایگ اوہدے مل وی گئے نیں۔ تو امید ہے کہ اج فیر ایگ ملے گا، کیونکہ ایس کارنر تے آ کے بیٹھی سی تے ماشاءاللہ دو ایگ دتے نیں، ڈیلی دتے نیں۔ ویسے تے فرسٹ بریڈ آ نا ایہدی، فرسٹ ٹائم بریڈ آ تے آنڈے فرسٹ ٹائم دے رہی آ۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ کرم کرے گا، ٹھیک اے جی۔ تے آہ جیہڑی آ، ایہہ زیادہ ایج دی آ، آہ کم ایج دی آ، اس لئی آہ ناگ زیادہ کردی آ، اوہ گھٹ کرے گی، اوہ انشاءاللہ کرے گی نئیں۔ تے اللہ پاک دے کرم دے نال، فضل دے نال انشاءاللہ بچے وی اپنے سارے نکلن گے انشاءاللہ۔ ہاں جی، کھانا شانا ہو گیا سی ساڈا، ٹھیک اے۔ تے ساڈے جانوراں دا وی کھانا شانا ضروری اے، ٹھیک اے جی۔ تے ہن جانوراں دی آپدیاں چارہ کٹ رہے آں۔ جی ماشاءاللہ جی، آہ کجھ انڈے نیں، ٹھیک اے، جیہڑے کہ 2 تاریخ دے نیں، ٹھیک اے، یعنی کہ اج ویڈیو تہانوں ملے گی کل، ٹھیک اے جی۔ تے ایدھر ماشاءاللہ جی اپنی ہیچری بالکل ٹن ہیگی اے، ٹھیک اے۔ ایدھر وی، اپر وی ماشاءاللہ اک آہ ہن ٹرکیاں دا بچہ نکل رہیا وا، ٹھیک اے جی۔ آہ ہیچ ہویا ہویا وا مورھاں دا، ماشاءاللہ جی، 9 تاریخ والا، ٹھیک اے جی۔ تے ہن باقی بسم اللہ کردے آں تے ایس جگہ تے رکھدے آں۔ انشاءاللہ 19 تاریخ والے وی جلدی نکلن لگ پینے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تے مینوں لگدا جگہ تھوڑی آ۔ لو جی، دو آنڈے اپر، باقی نیچے۔ ٹھیک اے جی۔ جی، آہ بچہ نکل رہیا، الحمدللہ، الحمدللہ۔ آ جا ظالما وے، تینوں اکھیاں اڈیکدیاں۔ لو جی، الحمدللہ۔ نیو بورن بیبی، الحمدللہ، نکل آیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، الحمدللہ، الحمدللہ۔ چیک کرو، رونقاں ای رونقاں۔ ایدھر چیک کرو، ماشاءاللہ جی، آہ ساڈے پیکاک دے بیبی، یعنی کہ مور دے، ماشاءاللہ، الحمدللہ، الحمدللہ، شکر الحمدللہ۔ ٹھیک اے جی، اک ایہہ آ پیکاک دا تے اک اپنا آہ نیو نکلیا وا اج۔ ٹھیک اے، ایہناں دے اینے اینے کھمب، میں تاں دیکھ کے حیران، ایہناں دے کھمب ایہناں دے پہلے ہوندے، اج صبح فرسٹ ٹائم نکلیا۔ ٹھیک اے جی، باقی آہ ٹرکی دے چار بیبی، تن بیبی جیہڑے ہیگے، ایہہ وی نیو نکلے نیں، اک، دو، تن۔ ٹھیک اے جی، آہ پرانا وا۔ ٹھیک اے، ماشاءاللہ، آئے ہائے، کیا بات اے جی۔ جی ماشاءاللہ جی، ساڈا ببر شیر جیہڑا ہیگا ددھ پی رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ واہ بھئی، کھچ رکھ، کھچ رکھ۔ ہاں جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اپنے کچھ چوزے چھڈے ہوئے نیں، جیہڑے نکے نیں، ٹھیک اے جی، ماشاءاللہ جی۔ وچ آہ پیکاک دا، مور دا وا، تے اک آہ وا، ماشاءاللہ۔ ہاں جی، امید کردے ہاں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے ہاں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔